او جان دے سن سونے نبی دی زبان مبارک چو گل نکلی ہے اے ایویں نہیں بولے کریم رب فرماندا ہے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ کریم فرماندا ہے میرا محبوب اپنی مرضی نال تے بولدا نہیں جدوں بولدا ہے زبان میرے محبوب دی ہوندی ہے کلام اللہ دا ہوندا ہے اللہ دس رہا ہے اپنے محبوب نو کہ محبوبا پہاڑ دے پرلے سائیڈ تے کالے رنگ والا غلام جا رہے ہن صحابہ دوڑے پہاڑ تے چڑھے پرے ویکھیا واقعی کالے رنگ والا غلام مشکیزہ پیچھے پائے سواری تے سوار جا رہے غلام دوڑے اس دے کول پہنچے صحابہ آدھے نے او کالے رنگ والے غلام او مشکیزے والے تینو ساڑھے نبی بلا رہے تینو ساڑھے نبی بلا رہے او کالے رنگ والا غلام آدھا ہے میں توڑے نبی نو جاندہ نہیں میں پہچاندہ نہیں صحابہ عرض کرتے نے ساڑھا نبی ہوئے جڑا کل انبیاء دا سردار ہے ساڑھا نبی ہوئے جدے بارے چلا فرماندہ ہے دا چہرہ ودوہاں ادھیاں ظلفہ واللیل احباب زیبکار صحابہ نے اپنے معبود دیا عظمتہ بیان کی دیا وہ غلام کسی یہودی دا غلام سی آکھن لگا نہیں میں اپنے مالک دے حکم دا پابندہ میں تے وقت تے پہنچنے صحابہ دے اگر تو اپنے مالک دے حکم دا پابندے اسی اپنے معبود دے حکم دے پابند نہ تینوں لے جاواں